درود پڑھ دیں جو دھرتی دے پیر رکھ دیں میرے ملائکہ درود پڑھ دیں میں بھی چاہتا جو دل ربا دے میں بھی چاہتا سجن دے حسن و جمال دے ایک کتاب لکھا تے اون دے اندر اندی محبت ثواب لکھا اون دا نکھریا شباب لکھا اون دا پسینہ گلاب لکھا تے منکراں کو عذاب لکھا تے او اخیری کتاب لکھا جو جیندہ پڑھنا ثواب لکھا اے توجہ چاہ سمنا آخری مصرے دے ہوتے یا رسول اللہ زندہ باد میں بھی آؤں توجہ چاہتا اتھا کہ تاجدار ختم نبوت نعرہ بھی سنتے بننا چاہتا کہ میں بھی چاہتا جو یار دا ایک محافظ ہوئے تے اون دے ہتھیں تو مہی تلوار دے کے آکھاں جیڑا ہی دے راہ دے دھوڑ سکتے تو اون دا دادا لا دے آکھی کہ کونی نظریا جو ڈاٹی ہستی دا یار آگے جو یار دا ایک محافظ ہوئے تے اون دے ہتھیں تو مہی تلوار دے کے آکھاں جیڑا این دے راہ تے دھوڑ سٹے تو اون دا کاٹا لہا تے آکھیں تے کونی نظریا جو ڈاٹی ہستی دا یار آگے تاجدار ختم نبوت ہتھاں کو بلند کاٹے جناب محترم محمد اقبال قادری صاحب حافظ محمد اقبال قادری صاحب انہیں اپنے پوری دنیا دے اندر لکھے لو تو اپنے ویڈیو دے ذریعے پروگرام گھومے سو جائے نہ پتہ لگے ہتھیں کو بلند کرتے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحرہم من مغرق خذ یدی ساحلنا اشکالنا خوش آمدید تحریک لبیک دے ضلع رہنما عزت امام جناب محترم سردار ظہر محمود خان مزاری ایڈوکیٹ صاحب چیئرمین بزم حسان ڈسٹرکٹ راجنپور انہوں نے نال شیری زبان قاری القرآن قاری محمد عرفان ساتھ کے صاحب سیدھا مجد ہے تشریف کے میں دل دی ادا گرائیں دے نال خوش آمدید آدھے ہیں اپنے برادر مکرم محمد عامر رضوی صاحب نقابت دے فرائض سارے انجام لیندے بھی ہاں اپنے فرائض منصبی سارے انجام دے سن اور نعرہ سن جو میں اجازتاں چاہتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ احمد جشن مبارک منائے بیٹھے سارے مبارکباد پیش کریں دے ہوئے 5 تو 7 منٹ دے اندر میں اپنی حاضری مکمل کرے سا اور انشاءاللہ والعزیز آگے تے سفر تھی سی دعا فرمے سو تو سا انشاءاللہ 5 تو 7 منٹ مکمل توجہ میری طرف ہوئے نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک کرم کے بادل برس رہے ہیں دلوں کی کھیتی ہری بھری ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے یہ منم ادنا فلا خان محمد غلام از غلامان محمد نہ تنہا ہست جامی ناد خانش خدای ما فلا خان محمد خدای ما فلا خان محمد اللہ اعلان کیا کریں دے توحید ہوگی میری رسالت ہوگی تیری خلقت ہوگی میری حکومت ہوگی تیری جبریل ہوگا میرا وہ نوکر ہوگا تیرا وہ عیسیٰ ہوگا میرا وہ امی ہوگا تیرا وہ بھول ہوں گے تیرے وہ بھول ہوں گے میرے وہ بھول ہوں گے میرے وہ بھول ہوں گے تیرے کیا ذکر ہوگا تیرا کیا ذکر ہوگا میرا کیا ذکر ہوگا تیرا کیا ذکر ہوگا میرا تو عاشق ہوگا تیرا تو عاشق ہوگا میرا تو نوکر ہوگا تیرا تو نوکر ہوگا میرا تو نوکر ہوگا تیرا تو نوکر ہوگا میرا تو منکر ہوگا تیرا وہ منکر ہوگا میرا یہ عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا یہ آمنہ ہوگی میری وہ اماں ہوگی تیری صدیق ہوگا میرا وہ یار ہوگا
بلال ہوگا میرا غلام ہوگا تیرا بلال ہوگا میرا غلام ہوگا تیرا بلال ہوگا میرا غلام ہوگا تیرا ابو ذر ہوگا میرا وہ نوکر ہوگا تیرا سلمان ہوگا میرا غلام ہوگا تیرا قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری انجیل ہوگی میری وہ نعت ہوگی تیری زبور ہوگی میری وہ نعت ہوگی تیری انجیل ہوگی میری وہ نعت ہوگی تیری وہ رات ہوگی میری وہ نعت ہوگی تیری صحیفے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے صحیفے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے عرش ہوگا میرا توجہ عرش ہوگا میرا عرش ہوگا میرا قدم ہوگا تیرا یہ عرش ہوگا میرا قدم ہوگا تیرا چہرہ ہوگا تیرا دیدار ہوگا میرا چہرہ ہوگا تیرا دیدار ہوگا میرا یہ سننے ہوں گے میرے دیوانے ہوں گے تیرے یہ رسنے ہوں گے میرے دیوانے ہوں گے میرے یہ چشتی ہوں گے میرے دیوانے ہوں گے میرے یہ سخی ہوں گے میرے دیوانے ہوں گے میرے فریدی ہوں گے میرے دیوانے ہوں گے میرے راجن پر ہوگا میرا مراد ہوگا تیرا کیا بات ہے کیا بات ماشاءاللہ ماشاءاللہ حضور آخر دے اندر میں اپنے مومنٹ دے اندر حاضری مکمل کریں دی ہوں شفقت بھائی اجازت امر اور مبارکباد پیش کریں دی ہوں لوگوں حقیقت ہے کہ اگر صحیح معنی ملک کے اندر نظام مصطفیٰ چاند ہو تو تحریک لبیک ووٹ ڈس انشاءاللہ اساں صرف ذکر اذکار تک رہ گئے چودھری خالد سے اساں ذکر اذکار تک عملی طور پہ قدم چاہتے دکھاونے کہ دیکھو کہ سارے اندر آج بھی مسلمانیں والا خون موجود ہے ایک تحریک لبیک کے تمام دوستوں دے سماعتیں دے حوالے سید فروخ کوئی نصیری شاہ سے تمام دوستوں دے سماعتیں دے حوالے کریں دے کلام اور انہیں بعد اجازت کہ اللہ تعالیٰ دا اظہار محبت اپنے پیارے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پڑھے لکھے معاشرہ طبقے دے لوگ بیٹھو توجہ کرے ہوئے اللہ فرمائے میں بھی چاہتا جو یار کیتے کئی سیارے زہر زوہے مریخ عطارد زمین سورج چندر تارے پڑھا کے آکھا من میں دا یار جو تیرے کیتے ساری دنیا بنا دی دے میں بھی چاہنا تو طلبہ بڑی توجہ کرے سو چودھری خالد سے بڑی توجہ چاہتا کہ اللہ فرمائے میں بھی چاہتا جو شار کیتے کئی سیارے زہر زہرے مریخ عطارد زمین سورج چندر تارے بڑھا کے آکھا جو من میرا یار تیرے کیتے ساری دنیا بڑھا دی دیمی میں بھی چاہنا جو دل ربا دے بلیل زلفا دے بدو آدے حسین چہرے دے قسمہ چاہے میں ان کو آکھا تو جو دھرتی دے پیر رکھتا ہے میرے ملائکہ درود پڑھ دے تو جو دھرتی دے پیر رکھتا ہے میرے ملائکہ درود پڑھ دے میں بھی چاہتا جو دل ربا دے میں بھی چاہتا سجن دے حسن و جمال دے ایک کتاب لکھا تے ان دے اندر انہی محبت ثواب لکھا ان دا نکھریا شباب لکھا ان دا پسینہ گلاب لکھا تے منکرہ کو عذاب لکھا تے او آخری کتاب لکھا تے جیندہ پڑھنا ثواب لکھا اے توجہ چاہ سمنا آخری مکرے دے ہوتے یا رسول اللہ زندہ باد میں بھی آمون توجہ چاہ سا ایک کہ تاجدار ختم نبوت دا نعرہ بھی سنتے ونجنا چاہ سا کہ میں بھی چاہندا جو شار دا ایک محافظ ہوئے تے ان دے ہاتھ ہیں تو مہی تلوار دے کے آکھا جڑا ہی دے راہ دے دھوڑ سکتے تو ان دا گاٹا لا دے آکھی یہ کوڑی نہ بیا کہ تاجی ہستی بشار آگے یار دا ایک محافظ ہوئے تے ان دے ہتھیں تو مہی تلوار دے کے آکھاں جیڑا ان دے راہ دے دھوڑ سٹے تو ان دا کاٹا لا دے آکھی تے کونی نظر آ جو ڈاڈی ہستی دا یار آگے تاجدار ختم نبوت اتھاں کو بلند کرتے جناب محمد اقبال قادری صاحب حافظ محمد اقبال قادری صاحب انہیں اپنے پوری دنیا میں اندر لکھے دو تو اپنے ویڈیو دے ذریعے پروگرام کی کھمی سو جائے نہ پتہ لگے اتھاں کو بلند کرتے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک
رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم میں مغرق خذ یدی ساحلنا خوش آمدید خوش آمدید تحریک لبیک دے ضلع رہنما عزت ناب جناب محترم سردار ظاہر محمود خان مزاری ایڈوکیٹ چیئرمین بزم حسان ڈسٹرکٹ راجنپور انہوں نے نال شری زبان قاری القرآن قاری محمد عرفان ساتھ کی سوچ کی سمجھ تو اسی لیے میں دل بھی تھنا گھرائے ہیں جناب خوش آمدید آگے ہیں اپنے برادر مکرم محمد عامر الرضوی صاحب کہ نقابہ دے فرائض سارے انجام نہیں دیتے ہیں اپنے فرائض منصبی سارے انجام دے سن اور نعرہ سن جائیں اجازتاں جاساں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ رب کئی لکھ روز فرشتے کو انہی حاضر میں پابند کیتے جتی شہر کل کائنات دے وچ انہیں شہر نشان بولنے کیتے رب کئی لکھ روز فرشتے کو انہی حاضر میں پابند کیتے جتی شہر کل کائنات دے وچ انہیں شہر نشان بلند کیتے تے اٹھا ہر دجال دے منکر دا محشر تے داخلہ بند کیتے اے ظفر مدینہ ہو گئی جب رب خود آپ پسند کیتے اے ظفر مدینہ ہو گئی جب رب خود آپ پسند کیتے مختصر جی حاضر پیش کرے سن بابا شفیع اصلی اگستی بسم اللہ دے سرپرست اعلیٰ بابا چودھری شفیع صاحب مختصر جی حاضری اپنی حضور علیہ السلام دی بارگاہ دے اندر پیش کرے سن نعرے دے جواب دے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم الأنبياء والمرسلين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين سب دوست مدینہ شریف کا سفر رکھ کے بیٹھے اے موت ٹھہر جا میں مدینے سے جالاں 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 سجدہ ہویا نصیب میں اپنا جگہ لو اے موت ٹھہر جا اے موت ٹھہر جا میں مدینے سے جالاں سجدہ ہویا نصیب میں اپنا جگہ لو اے موت ٹھہر جا محبوب دا گنبد خضرات محبوب دا گنبد خضرات سرکار دی گلی دے نظارے تے پالو سرکار دی گلی دے نظارے تے پالو اے موت ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا اے موت ٹھہر جا میں مدینے تے جالاں سجدہ ہویا نصیب میں اپنا جگہ لو اے موت ٹھہر جا لگے نے مصطفیٰ دے قدم جس زمین پہ لگے نے مصطفیٰ دے قدم جس زمین پہ
ایک باری اس خاک نو مسینے تے لا لو ایک باری اس خاک نو مسینے تے لا لو اے موت ٹھہر جاؤ مسینے تے جا لو اے موت ٹھہر جاؤ مسینے تے جا لو ایک باری جا کے دیکھ لو دلاں دے طبیب نو ایک باری جا کے دیکھ لو دلاں دے طبیب نو سینے دے سارے داغ تے میں ٹھوڑے دکھا لو اے موت ٹھہر جا اے موت ٹھہر جا مدینے تے جا لو کہندے نے ہر غریب دی سن جائے داریوں کہندے نے ہر غریب دی سن جائے داریوں میں بھی اپنے غم دی کہانی سنا لو میں بھی اپنے غم دی کہانی سنا لو اے موت ٹھہر جاؤ مدینے تے جا لو اے موت ٹھہر جاؤ مدینے تے جا لو سچا ہویا نصیب تے میں اپنا جگا لو جی بھر کے رو لو تیرے اقدس دے سامنے جی بھر کے رو لو تیرے اقدس دے سامنے جی بھر کے رو لو تیرے اقدس دے سامنے ایک بار اکھیاں گفتگو دا کرینا سکھا لو اکھیاں گفتگو دا کرینا سکھا لو اے موت ٹھہر جا اے موت ٹھہر جا میں مدینے تے جا لو اے موت ٹھہر جا اے موت ٹھہر جا میں مدینے تے جا لو سچا ہویا نصیب تے میں اپنا جگا لو ہمارے ضلعی لیگل ایڈوائزر چودھری سردار زید محمود خان مزاری صاحب دل دے عطا گہران دے نال خوش آمدید آہدے اہلا و سہلا مرحبا اور انہوں دے نال تشریف گنن قاری عرفان ساتھی صاحب اثر خصوصی نعت خوان خصوصی مہمان دل دے عطا گہران دے نال اپنی اور اپنی تمام انتظامیہ دے طرفوں خوش آمدید آہدے اہلا و سہلا مرحبا اور اثر پیپی 296 دے سرپرست اعلیٰ قاری محمود الحسن صاحب دل دے عطا گہران دے نال خوش آمدید آہدے اہلا و سہلا مرحبا اور جتنا بھی دوستو احباب اثر مقامی اور اثر مہمان جتوں بھی تشریف گنن تمام دا شکریہ تمام کو دل دے عطا گہران دے نال خوش آمدید آہدے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ میں بار بار گزارش کرنا کھڑا کہ جڑے حضرات بھی اپنے صرف حاضری مقصود سمجھتے حاضری پیش کرے سے مختصر جی حاضری تو سن نعرہ دا جواب رسے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری چپ دے تالے کھولن سکھو جندڑی سینتوں گھولن سکھو جندے نا دے صدقے کھاندے اون دے نا تے اونچا بولن سکھو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ درود پاک محبت نال پڑھنا چند منٹ دی حاضری ہے کوئی سرائکی تے پنجابی دی مشہور و معروف نعت ہے
محبت نال درود پاک پڑھو. میں حاضری اپنی حاضری پیش کرنا چاہتا ہوں. آقا حبیبی یا رسول اللہ سبحان اللہ. یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. اس گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. قلبی گل ہے کن تے قلبی گل ہے کن بھی اجینا ایک ذات ہی خدا دے پیا نور مصطفیٰ کن تا قلبی گل ہے. پیارے تو پیارے ڈٹھے پیارے تو پیارے ڈٹھے رب دے نظارے ڈٹھے چند چمکارے ڈٹھے فلکاں دے تارے ڈٹھے فلکاں دے تارے ڈٹھے رب دے نظارے ڈٹھے تینوں خدا بنایا پیارے آقا تینوں خدا بنایا جیویں تیری رضا کن تا قلبی گل ہے کن وی اجے نہا کن دے پاسارے نہ آدم دے گارے نہ کن دے پاسارے نہ آدم دے گارے نہ لتی کنارے نہ ایک قیدے سپارے نہ. سمجھے یہ تو مجھے سبحان اللہ. کن دے پاسارے نہ آدم دے گارے نہ لتی کنارے نہ جنت نظارے نہ قیدے سپارے نہ ہر شے خدا بنائے ہر شے خدا بنائے آقا جیویں تیری رضا کن تا قلبی گل ہے کن ایک ذات ہی خدا دے یا نور مصطفیٰ. یہ شعر سے بات الحمدللہ میں مکتہ پڑھتا پہ دوسرے شعر چھوڑ دیتے کافی سارے نعت خان بیٹھے سارے کو انشاءاللہ سڑ سو سیدہ کتاب دے سڑ سو اچھی پڑھے جو سبحان اللہ. بڑھڑی دا واقعہ بڑھڑی میرے بھرا کافی سارے بیٹھے بڑھڑی دا واقعہ سنے یہ شعر سے بڑھڑی دا واقعہ تو کو سمجھ آتا. تینوں پہنچایا بھی ہے پل کے چھپایا بھی ہے تینوں پہنچایا بھی ہے دیکھے ملایا بھی ہے پل کے چھپایا بھی ہے رب دا رسول ہو کے حسن چھپایا بھی ہے. حافظ نور محمد صلی اللہ علیہ وسلم. تینوں پہنچایا بھی ہے دیکھے ملایا بھی ہے رب دا رسول ہو کے حسن چھپایا بھی ہے. جے کر تو خود نبی ہے کلمہ میں نو پڑھا رحمت
वांडावण वाला उजड़े वसावण वाला रस्ते दिखावण वाला रहमत वांडावण वाला उजड़े वसावण वाला रस्ते दिखावण वाला जैसे वाला वण वाला चकोला हवन वाला अनुसर अगर थोड़ा हाथ हरे हो तो उसी पर हाथ चाहते सुभान अल्लाह अनुसर दहा बैठर दे फरीदी दहा बैठर चाहे जी जिंदा जितना दिल खिला हो उतनी जोरदार सुभान अल्लाह। अजय भी कोई दोस्त हाथ तले खाली बैठे को हौले वाले ने बैठे तमाम दोस्त आवाज बुलंद करो सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। रब फरमाए में को कोई शादी कोई लोड़ नहीं इदी खातिर नहीं ते रात बढ़ाई मैं को कोशिश दी कोई लोड़ ना है इनकी खातिर नहीं ते रात बनाई ए हजर शजर को सार बनाए ए बादल ते बरसात बनाई इन्हें हुस्न हुए है कतरा खिन चंद सूरज दी हम जात बनाई कुल तारे नाल सितारे दी खिम खिमणी दी हम झात बनाई इनकी खातिर हम अफलाक बनाए इनकी खातिर हम कायनात बनाई ही वांग कोई कायनात दे विच ना जज दे कोई ना जज सकदे इन बाद कलम को भन छोड़े ना बढ़दे कोई ना बढ़ सकदे इन बाद कलम को भन छोड़े ना बढ़दे कोई ना बढ़ सकदे। असली इस महफिल दे अंदर शिरकत कीती है भाई वकास अहमद चांडिया साहब बज़्म हसान दे सदर अपनी और अपनी जमात की तरफों अपनी तहरीक की तरफों अपनी इंतजामिया की तरफों दिल दे अता कह रहे हैं नाल खुशामदीद है अहलन व सहलन मरहबा। और जितने सारे टीएलपी दे दोस्त हैं हामिद तो तशरीफ के ने दिल दे अता कह रहे हैं नाल खुशामदीद है अहलन व सहलन मरहबा। जिने दोस्त जितो जितो तशरीफ के ने जेंदा ना घन सकदे पियो ता ठीक जेंदा नसे घन सकदे पे महसूस भी नहीं करना क्योंकि अस सारे हुजूर दे गुलाम हैं जेड़ा जितो तशरीफ के ने तमाम दा शुक्रिया तमाम को अहलन व सहलन मरहबा। हुन हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर नजराने नात पेश करे से मुख्तसर जी हाजिरी भाई मोहम्मद मुबश्शिर आते हुजूर दी बारगाह दे अंदर नजराने नात पेश करे से तो नारे दे जवाब रसूल नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे हैदरी यार हैदरी बैठो अली नाल चेंदा रजू चंगा कहनी अली नाल चेंदा रजू चंगा कहनी ओ बंदे दा असल च लहू चंगा कहनी बंदे दा असल च लहू चंगा कहनी जेड़ा नाम हैदर के नाम बोले या बंदा गलत ते पियो चंगा कहनी। नारे हैदरी नारे हैदरी नारे हैदरी नारे हैदरी सना खान मुस्तफा सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। उनके चौखट हो तो कासा भी पड़ा सजता है उनकी चौखट हो
ان کی چاکٹ ہو تو کاسا بھی پڑا سجتا ہے ان کی چاکٹ ہو تو کاسا بھی پڑا سجتا ہے در بڑا ہو در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے ان کی چوکھٹ یہ غلامی کہیں کم تر نہیں ہونے دیتی یہ غلامی کہیں کم تر نہیں ہونے دیتی ان کا نوکر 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 ہو تو شاہوں میں کھڑا سجتا ہے ان کا نوکر ہو تو شاہوں میں کھڑا سجتا ہے ان کی چوکھٹ ہو تو کاسا بھی پڑا سجتا ہے در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے نعرہ تکبیر اللہ دربار مدینے والے دا خوش قسمت اکھیاں وہ دے دیاں ہیں خوش قسمت اکھیاں وہ دے دیاں ہیں اے دیدار مدینے والے دا خوش قسمت اکھیاں وہ دے دیاں ہیں اے دیدار مدینے والے دا اے کوئی بخت بھریاں وہ تلیاں ہیں جنہ مانیاں مدینے دیاں گلیاں ہیں وہ تے بخت بھریاں وہ تلیاں ہیں جنہ مانیاں مدینے دیاں گلیاں ہیں وہ تے قدم قدم تے وہ سجدے دے وہ تے قدم قدم تے وہ سجدے دے تار مدینے والے دا وہ تے قدم قدم تے وہ سجدے دے تار مدینے والے دا کوئی
کوئی قسمت والے اوے گھومدے ہیں جا کے روزے دی جالی اوے چمدے ہیں کوئی قسمت والے اوے گھومدے ہیں جا کے روزے دی جالی اوے چمدے ہیں لکھ وار مبارک اوے انہاں ہوٹھانوں لکھ وار مبارک اوے انہاں ہوٹھانوں جنہاں پایا پیار مدینے والے دا اوے لکھ وار مبارک اوے انہاں ہوٹھانوں جنہاں پایا پیار مدینے والے دا آنکھیں قسم خدا دی جے محمد نہ ہوندا اساں بھولوں باندر تھی دے آنکھیں چڑھدے ہاتھ بھی فقیر دے وے بے غضب دیاں ماراں پیندے آنکھیں چمرے نال پہ نک بھی پڑیندے اساں کتیاں نال لڑیندے ایک ذات کو سر عربی دیوے جندے صدقے پیوں سجنی دے نہیں بدلی دے کوئی قسمت والے اوے گھومدے ہیں جا کے روزے دی جالی اوے چمدے ہیں لکھ وار مبارک اوے انہاں ہوٹھانوں لکھ وار مبارک اوے انہاں ہوٹھانوں جنہاں پایا پیار مدینے والے دا اے کوثر ہن تو اوے شکر منا انہاں گلیاں وچ جا بسایا اے خدا لکھ شکر تاں اوے دیکھ گدائے لکھ شکر تاں اوے دیکھ گدائے اے مزار مدینے والے دا اوے لکھ شکر تاں اوے دیکھ گدائے اے مزار مدینے والے دا اسٹیج زیارت میں دورانے بھائی غلام حسین شہید کی حاضری کے اندر اسارے ضلع لیگل ایڈوائزر چودھری سردار زید محمود خان مزاری صاحب دل کے عطا گہران دے نال خوش آمدید آدھے اہلا و سہلا مرحبا اور انہوں نے نال تشریف بیان قاری عرفان صافی صاحب اثر خصوصی نعت خان خصوصی مہمان دل کے عطا گہران دے نال اپنی اور اپنی تمام انتظامیہ کی طرفوں خوش آمدید آدھے اہلا و سہلا مرحبا اور اثر پی دے سچ شانگے دے سرپرست اعلیٰ قاری محمود الحسن صاحب دل کے عطا گہران دے نال خوش آمدید آدھے اہلا و سہلا مرحبا اور جتنا بھی دوستو احباب سارے مقامی اور سارے مہمان جتوں بھی تشریف دینا تمام کا شکریہ تمام کو دل کے عطا گہران دے نال خوش آمدید آدھے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میں گزارش کرے سے محترم مقام عزت ماں پیر سید خرم محمد نصیر صاحب سے اور آپ علیہ السلام کی بارگاہ دے اندر
نظرانے نال پیش کرے سے انہاں دا استقبال بھی دوبارہ نعرے دے نال کرے سے اپنے عاشق ہون دا حضور علیہ الصلوۃ والسلام دا غلام ہون دا ثبوت لے سے جن اللہ تے اللہ دے رسول دا نام بلند ہے اوے بلند آواز اور اپنے ہتھاں کو اونچا کریں تے نعرے دے جواب دے سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری صلوات بسم اللہ الرحمن الرحیم والصلاة والسلام علیکم رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مبارکباد انتظامیہ کو اس خوبصورت بس کے انعقاد پر اللہ پاک ان کی اس کاوش کو قبول فرمائے۔ آئیے بابا جبران اپنے کریم آقا کی بلند بارگاہ میں درود پاک نظرانہ پیش فرمائیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ نعمت بانٹتا جس سمت وہ ذیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلم دان گیا۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جس دل میں محمد ہے وہ دل ہے خدا خانہ۔ جس دل میں محمد ہے وہ دل ہے خدا خانہ۔ خالی ہے جو دل ان سے ویرانہ ہے ویرانہ۔ خالی ہے جو دل ان سے ویرانہ ہے ویرانہ۔ آ جائیں ہمارے بیمار زمانے کے، آ جائیں ہمارے بیمار زمانے کے۔ ہر دکھ کا مداوا ہے طیبہ کا شفا خانہ۔ ہر دکھ کا مداوا ہے طیبہ کا شفا خانہ۔ جس راہ سے میں گزروں بس گیت تیرے نام۔ جس راہ سے میں گزروں بس گیت تیرے گاؤں۔ جو دیکھے مجھے کہہ دے یہ ہے تیرا دیوانہ۔ جو دیکھے مجھے کہہ دے یہ ہے تیرا دیوانہ۔ بیتم میری قسمت میں سجدے ہیں اسی در کے۔ بیتم میری
وہ دل ہے خدا خانہ. ماشاءاللہ سبحان اللہ. بول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت رسا بھائی محمد ارشاد فریدی صاحب آتے حضور دی بارگاہ دے اندر نظرانہ نعت پیش کرے سے تو سن دوبارہ نعرے دا جواب رسو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. زندہ باد زندہ باد ماشاءاللہ. تمام دوست محبت نال درود شریف پڑھیں سو تے محفل کافی ٹائم تھی چکے. تساں تمام دوست خاموش بیٹھو تے تساں انشاءاللہ ہن داد دینے جانے کلام پڑھسو انشاءاللہ تے ساؤنڈ والے بھائی جان تھوڑی جی میں آواز بتا دے سو. عجیب فیض ہے آقا تیری محبت کا، کہ درود تجھ پہ پڑھوں اور خود سائے جاؤں. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ. یا رسول اللہ. یا رسول اللہ. بڑے وسلم علیک یا حبیب اللہ. سرائکی کلام ہے، بہت پیارا کلام ہے. بڑی ذوق دی نظر کرم کیتے سرکار مدینے ویدا یہ سارے ضلع ہے لیگل کوارڈینیٹر ہیں سردار زید محمد خان مزاری صاحب. یہ کچھ دن پہلے حضور دے گھر کو چین مدینے کنو جڑے آپ دے پہ اسے دیو کو جا دے دیو سے کرم کیتے سرکار مدینے ویدا پیار ولی یارو ایک بار مدینے ویدا پیار. آتے پڑھو انشاءاللہ سارے پڑھو سارے مدینے ویسو. کرم کیتے سرکار مدینے ویدا پیار ولی یارو ایک بار مدینے ویدا پیار. دل جو موجا باندھا گئے کئی سال تو، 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 مل سی چین قرار مدینے ویدا پیار. مل سی چین قرار مدینے ویدا پیار ولی یارو ایک بار مدینے ویدا پیار. ابو بکر صدیق عمر فاروق ہو گئے. ابو بکر صدیق عمر فاروق ہو گئے.
سیدے یار مدینے ویدا پیار ول یارو ایک بار مدینے ویدا پیار کرم کیتے سرکار مدینے ویدا پیار ول یارو ایک بار مدینے ویدا پیار غلام ہیں غلام ہیں رسول کے غلام یہ رسول میں رونق زندگی آپ گئے ملتے پرسو رونق زندگی آپ گئے رونق زندگی آپ گئے رونق زندگی آپ گئے میری ساری خوشی آپ گئے میری ساری خوشی آپ گئے کون گو گائبہ میں صفے انبیاء کون گو گائبہ میں صفے انبیاء بولے سارے نبی آپ گئے بولے سارے نبی آپ گئے رونق زندگی آپ ہیں اور قابل کا شعر حضور جس نے خط میں نبوت پہ پھیلا دیا جس نے خط میں نبوت پہ پھیلا دیا پیر میرے علی آپ گئے پیر میرے علی آپ گئے اچھا وہ دورے جائے ختم نبوت پیرا لیتا ہے نا یہ ہونے دنا لیکن جائے ہی دورے وقت پہ ختم نبوت پیرا لیتے وہی ذرا سن گی سو جس نے خط میں نبوت پہ پھیلا دیا جس نے خط میں نبوت پہ پھیلا دیا بابا خاتم رضا آپ ہیں آپ ہیں جس نے خط میں نبوت پہ پھیلا دیا جس نے خط میں نبوت پہ پھیلا دیا بابا خاتم رضا آپ ہیں اشعار اجازت نہ بکنے والے گئے نہ
झुकने वाले हैं, गैरों के इशारों पर ना रुकने वाले हैं, ना बिकने वाले हैं, ना झुकने वाले हैं, गैरों के इशारों पर ना रुकने वाले हैं। या रसूल अल्लाह का नारा, या रसूल अल्लाह का नारा हमने विरसे में है पाया। देखो देखो कौन आया, मोहम्मद अरबी का दीन आया, दीन आया, दीन आया, मोहम्मद अरबी का दीन आया। तारुफ रल गया तो सोहा जुमल जहां थी गए, तेरा इस्म तारुफ रल गया तो सोहा जुमल जहां थी गए, तेरा जिक्र जुबान पे जीनत थे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुनिया तेरा जिक्र जुबान पे जीनत थे, सुख सैद दा खूब समा थी गए, तेरा करम जो थे या रसूल अल्लाह बेवार से थे, तेरा करम जो थे बेवार से थे, तेरे सदके मुहिब जमा थी गए। अज कौन जफर सब जानदा तेरा ना चाहते सादा ना थी गए, अज कौन जफर सब जानदा तेरा ना चाहते सादा ना थी गए। मैं गुजारिश करे सा मुख्तसर जी हाजिरी मोहतरम उल मकाम इज्जत महाब, मैं बार बार गुजारिश करना सिर्फ 5 मिनट की हाजिरी, हाफिज नूर मोहम्मद साहब सिर्फ 5 मिनट की हाजिरी। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। अब सब बैठिए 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 सुन। मोहब्बत रौकना दुरूद पाक से पढ़ो। बस मेरा माही सल्ले अला, बस मेरा माही सल्ले अला, बस मेरा माही सल्ले अला। ना नीर बगायां बनदी, ना दर्द सुनाया बनदी, अल्लाह सोने महबूबा गल तेरे बनाया बनदी। बस मेरा माही सल्ले अला, सोना मेरा माही सल्ले अला, बोलो मेरा माही सल्ले अला। ए सारी खुदाई एक पासे, पंज तन दा घराना एक पासे, ए सारी खुदाई एक पासे, पंज तन दा घराना एक पासे। मुरसल ते नबी सारे एक पासे, मुरसल ते नबी सारे एक पासे, हसनैन दा नाना एक पासे। बस मेरा माही सल्ले अला, सोना मेरा माही सल्ले अला। करूं क्यों ना नाज नसीब उते, करूं क्यों ना नाज नसीब उते, सकूं साहिब हुस्न जमाल मिले, मिली रौनक रूदे एछा सईदा कुर्ब कमाल मिले, ना नैना दे विच नीर रिहे, ना नैना दे विच नीर रिहे,
परवर लजपाल मिले हे रावण फर्क निगाहेगा उन्हें फूल मिठे सकुनाल मिले बस मेरा नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी। असरे जिले सरपरस्त आला कारी अताउल्लाह सद के साथ दिल के अता रहमत खुशामदीद अहलन व सहलन मरहबा। बस मेरा माही सल्ले अला ई कुल कायनात दी हिक शय ई कुल कायनात दी हिक शय तुहाडे मतनी प्यार तू वार देवां सदियां हफ्ते साल भावें हिक वार सुवार तू वार देवां सदियां हफ्ते साल भावें हिक वार सुवार तू वार देवां कुल जगती जिंद नजराना कर तुहाडी आल अतहार तू वार देवां लख साकी हज मंजूर थे होए लख साकी हज मंजूर थे होए तुहाडे हिक दीदार तू वार देवां बस मेरा माही सल्ले अला सोना मेरा माही सल्ले अला बोलो मेरा माही सल्ले अला के साथ अपनी पूरी जमात की तरफों दिल दे अता के रहमत नाल खुश आमदीद आने अहलन व सहलन मरहबा। ते एक ऐलान भी समात फरमागिन सो 1 अक्टूबर 14 रबीउल अव्वल बरोज इतवार बाद नमाज इशा बमकाम अल खलील पार्क महफिल मिलाद का प्रोग्राम है जिन्हें अंदर खुसूसी सनाखान गुलाम फरीद चिश्ती साहब लाहौर तो तशरीफ के लिए अंदर शहनशाह नकाबत शीर ज़ुबान मलिक मोहम्मद हनीफ हसन फरीदी साहब आप चाचा शरीफ तो तशरीफ के लिए अंदर तिलावत कलाम मोहम्मद करामत अली मुगल साहब फरमाते हैं जिन्हें अंदर खुसूसी खिताब हजरत अल्लामा मौलाना पीर तरीक़त रहबर शरीयत साहबजादा पीर सैयद फैजान जमील शाह साहब काज़मी आपदा होसी अल खलील पार्क 1 अक्टूबर तमाम दोस्त इस पाक महफिल में अंदर शिरकत फरमाते सवाबदार हासिल करो ते मुख्तसर की हाज़री सरे सनाखान फाजिलपुर तशरीफ लेना बाबा अब्दुल मजीद सिर्फ 5 मिनट की हाजिरी अपनी पेश करे से नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे हैदरी ताजदार खत्मे नबूवत ताजदार खत्मे नबूवत लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह सोने नबी ते दरूद चा पढ़ो तुम्हारी खिदमत दो बंद पेश करना पे अनसर से कम तरदा वाला तको हुजूर दा मेराज ला रे बिहा है गाल सही ला रे बिहा है गाल सही तू आए मदनी ये मदनी अख छिमक दी विच उठो आए मदनी अख फुरक दी विच उठो गए मदनी जिंदी झलक नहीं झल दूर सगया उदी छोक ते तेरा ले मदनी
عنصر صرف علائے مدنی فرش کنو لا عرش توڑی فرش کنو لا عرش توڑی ایک مدنی سائیں ون کول بیٹھا اساں گناہگار امت دی بخشش کی تے بیا حال کو مدنی چول بیٹھا اور وہ عاشق کہا وچ نہنا ہے جو کچھ مدنی بول بیٹھا اتھا کمتر نور دا کیا پرتاؤ ہوتی جتھا احد تے احمد گھنڈ کھول بیٹھا اللہ پاک جبریل امین کو پٹھیلا پہ وج میرے محبوب کو جگہ تے ہون گھنا میں کنے ارشد اکس جبریل وج محبوب ڈو جبریل وج محبوب ڈو جلدی جگہ ہون کھنتے آ شہباز پر پرواز دا ایک پر لگا ہون گھنتے آ ونج نہ بہے بالکل نہ رک ونج نہ بہے بالکل نہ رک کے بہن دا ہون وقت مک آج وقت دی ای نفذ ٹک ناڑی ونجے ویلے کو سک ہر کوئی ہوئے چاہے ویلے پک سج سم ونجے چن ونجے لک ہوں وقت ونج قدمے تے چھک تخلیق دے سر تاج کو بنرا بڑا ہون کھنتے آ جبریل ونج محبوب ڈو جلدی جگہ ہون کھنتے آ گزرے نہ پل پل وچ تو پل گزرے نہ پل پل وچ تو پل آج رہے تیوے نہ کل کو سنا اے جھی حقل کل وچ رہے کل تی شکل آرام وچ ناپا خلل ای ونج جگہ مدنی بٹھل نوری دہن پیرے تے مل محبوب دی تطہیر دا کر حق دا ہون کھنتے آ جبریل ونج محبوب ڈو جلدی جگہ ہون گنتے آ جگ وچ بشر مشہور ہے جگ وچ بشر مشہور ہے میں نور ہاں سائیں نور ہے منکر ایدہ بے نور ہے سمجھن تو بہدور ہے ہیدہ جڑا دستور ہے میلا وہ منشور ہے ہر رنگ دے وچ منظور ہے انصر میں تم محبوب دی ہر ایک ادا ہون کھنتے آ جبریل ونج محبوب ڈو جلدی جگہ ہون کھنتے آ حضور دا معراج بیاہے ہے لمبا خواب دا نمونہ پیش کی تے انصر صاحب نے تو لمبا نہدہ لاگ میں سی 5 ڈابن ماشاءاللہ سبحان اللہ جند دل ٹھلے ہو چاہتا سبحان اللہ کہیں ون کو حتور دے چوٹے تے رب اکبر نال علانی ٹھے کہیں ون کو حتور دے چوٹے تے رب اکبر نال علانی ٹھے تے کہیں سر اندیب دے جیلے وچ کئی صدیاں نیر وہانی ٹھے ڈٹھی کہیں نہ ذات آیا ہوندی اندے جلوے تا ہر جا ڈٹھے اندے ظفر معراج دی کیا بات ہے جائیں اکھ دے نال خدا ڈٹھے اندے ظفر معراج دی کیا بات ہے جائیں اکھ دے نال خدا ڈٹھے تے ایک اعلان بھی سماعت فرما گن سو 5 اکتوبر 18 ربیع الاول بروز جمعرات بعد نماز عشاء جامع مسجد عطاباد دے اندر 5 اکتوبر 18 ربیع الاول جامع مسجد عطاباد بروز جمعرات بعد نماز عشاء دے اندر خصوصی بیان حضرت علامہ مولانا مفتی محمد قاسم سعیدی آپ ملتان شریف تو تشریف کے دے اندر خطاب ہوسی حضرت علامہ مولانا قاری شفیق احمد سعیدی صاحب آپ علی پر تو تشریف کے اندر خطاب ہوسی حضرت علامہ مولانا محمد اشفاق احمد چشتی صاحب آپ لودھران تو تشریف کے اندر 5 اکتوبر 18 ربیع الاول بروز جمعرات بعد نماز عشاء تمام دوستوں کو اس پاک محفل میں شرکت کی دعوت دیں اس پاک محفل میں شرکت فرماتے ثواب دار حاصل کرو اور میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے دعوت رسا محترم المقام عزت مآب قاری محمد عرفان صاحب کے ساتھ آپ آتے حضور کی بارگاہ دے اندر نظرانہ نعت پیش کرے سے تو ساں باواز بلند نعرہ دا جواب رسو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ جزاک اللہ اللہ پاک جناب دے ذوق شوق تے آپ دی محبت دے اندر پچھلے دوست
میں اس واسطے کھڑا دیا تاکہ پچھلے دوست جنہوں وہ گردن چاہ کے دے دے اور تنگ دے دے میں کھڑا تھی کہ پڑھنا چاہتا ہوں لیکن آبا بدن کے بہ کے بہتر ہے برحال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ دا جواب سے کہتے باب خادم حسین کو سے کیوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جڑے ہاتھ چاہی بٹو قیامت آلے جاڑے بھی جن نبی سینا نا گردہ وجہ ہی ہاتھ تلے کرائے جڑے چاندو قیامت آلے جاڑے بھی سارے ہاتھ بلند ہوئے نبی سینا نا تے نعرہ رسالت نعرہ رسالت مبارکباد پیش کریں نا اپنے ٹی ایل پی دے بہت ہی چمکتے دھمکتے ستارے جناب چودھری شفقت محمود گوندل صاحب اور آپ دی پوری انتظامیہ جناب محترم حافظ محمد عامر رضوی صاحب جناب نقابت دے فرائض سر جانے دے دائیں بائیں ماشاءاللہ چہرے ٹی ایل پی دے تاریخ لبیک پاکستان دے اور ایمانداری نال پہ تھا آج میرے باب خادم حسین کی قبر مبارک تھر دی ہوئی اتھاؤ دو ہی بیٹھے دیں دے حسین کہ راجن پر والے ہو جیوں دے رہا یہ میرے باب خادم رضی اللہ تعالی رحمت اللہ علیہ آپ دا فرمانے کہ جڑا بندہ تاجدار ختم نبوت دا نعرہ 1000 سال بعد بھی لاوے قبر دے وچوں جواب دے سکتے 1000 سال بعد بھی میری قبر دے آکے تاجدار ختم نبوت دا نعرہ مارے میں جواب جناب محترم سردار ذہن محمود خان مزاری صاحب صدر دفن احسان راجن پور چند منٹن دی حاضری ہے اور پیغام یا رسول اللہ پیغام یا رسول اللہ کیونکہ اللہ پاک نے یا رسول اللہ تو ہی اصحاب کو نوازی ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت سجیب محبت نال بیٹو کلام کو انشاءاللہ ہی پرسو اندیوں میں فرمائش دی کہ پہلے یہ کلام پڑھو کیڑا یا رسول اللہ اقبال بھی بج گئی یا رسول اللہ شروع سے بس اس امت کا نعرہ یا رسول اللہ دلی سبحان اللہ نہیں اچھا کہ سبحان اللہ شروع سے بس اس امت کا نعرہ یا رسول اللہ شروع سے بس اس امت کا نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے جب نے پکارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ تو نبی صلی اللہ علیہ عظمت دا واسطہ ہچا کے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سرکار کی آمد پیارے کی آمد آقا کی آمد یا رسول اللہ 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 کی آواز لیکن بغیر میں کیا کہ وہ چوک لبا کر جائے بلند آواز سے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ علی فرماتے ہیں جب غم نبی کے ساتھ چلتے تھے علی فرماتے ہیں جب غم نبی کے ساتھ چلتے تھے پہاڑوں پاتروں نے بھی پکارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ
سوال ہوتا ہے کہاں لکھا ہے؟ تو آئیے علماء کی بزرگی میں قبلہ مفتی عطا اللہ صاحب کی صحیح مسلم میں لکھا ہے، صحیح مسلم میں لکھا گیا صحابہ نے لگایا تھا، صحیح مسلم میں لکھا گیا صحابہ نے لگایا تھا، مدینے کے گلی کوچوں میں نعرہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ، سردار کی آمد پیارے کی آمد آقا کی آمد، یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ ختم نبوت، زندہ باد، زندہ باد، عشق محبت، اعلیٰ حضرت عشق محبت عشق محبت، شیر سماعت میں انشاءاللہ اس کے بعد یہ نعرہ لگائیں گے۔ نہیں گئے کام اس دل کا، نہ ڈر ہے جو بھی کہتا ہے، نہیں گئے کام اس دل کا، نہ ڈر گئے جو بھی کہتا ہے، میرے ممتاز کا تھا نعرہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ، آر دیے نہ پار دیے، آر دیے نہ پار دیے، ڈوبے بیڑے تار دیے، گل سری سرکار دیے، گل سری سرکار دیے، گل سری سرکار دیے، نبیاں دے سردار دیے، نبیاں دے سردار دیے، گل سری سرکار دیے، گل سری سرکار دیے، یہ کہہ دینا گل سری سرکار دیے، گل سری سرکار دیے، امت دے غم خار دیے، امت دے غم خار دیے، گل سری سرکار دیے، گل سری سرکار دیے، گل سری سرکار دیے۔ نقیب محفل صاحب کافی دیر سے آپ خدمت کر رہے ہیں، شیر آپ کی نظر کر رہے ہیں۔ زہرا دے بادی نسبت، زہرا دے بادی نسبت،